محمد خاص حبیب خدا دا سرور تو جہان دا جنہ بندیاں وچ سرداری سید دے ارب اج محمد سید احمد خاص احمد خاص احمد خاص حبیب خدا دا سرور تو جہان دا سونا سرور تو جہان دا سونا سرور تو جہان دا سرور تو جہان دا لیٹے ہوئے میرا وجدان قبر وچ وجد کردے ہون گے سرور تو جہان سونے سارے جگ وچ تیرے ورگا کوئی نہیں تو سرور تو جہان دا سرور تو جہان دا سرور تو جہان دا مٹی بھی غلام سی کیونکہ سرور تو جہان دا میرے شیر رات جدو حاضری بچ بیٹھے شیر جڑے شاہ صاحب نے دسے سن اے شیر تسا پڑھنے نہیں قصیدہ مرتضٰی شریف تے اس شیر تے پہنچے نہیں خیال آیا غلام مرتضیٰ عشق رسول دی جڑی دولت نصیب ہے اس دولت وچ جڑے آنسو بہانا نصیب ہے اس دولت تو پڑھ کے قیمتی دولت کوئی نہیں دنیا دی دولت کی کرنی ہے آپ نے چلا نہ کیتا آپ نے او وظیفہ نہ سال گزر گیا سال تو بعد دوبارہ جدو سید مدد علی شاہ صاحب دے نال ملاقات ہوئی شاہ صاحب کن قریب کر کے پوچھ دے لے دسو جی بابے دسو جی غلام مرتضیٰ ساڈے وظیفے نے نفع دیتا ہے کہ نہیں دیتا آپ نے فرمایا شاہ جی او جانن جنہ کیتا ہے اساں تے کیتا ہی کوئی نہیں سانو لوڑ کوئی نہیں شاہ صاحب نے حیران ہوئی میرے مرشد کریم نو سید زادہ اپنی سرانتی بٹھاؤں دائی شاہ صاحب دے مریدین ویخ رہے آرائی سید سرانتی بیٹھ گئے آئی ایک سمجھا ہو سکتا ہے کہ شاہ صاحب نو پتہ ہی نہ ہوئے کہ جن میں سرانتی بٹھایا آئی آرائی او سید سمجھ کے بٹھا بیٹھے ہو من جلدی نہ لگا پڑھ کے میرے مرشد نو کہن لگا چاچا جی لسی لے کے آوان نال ہی شاہ صاحب نو کہن لگا شاہ جی یہ آرائی فیملی نہ تعلق رکھ دینے ساڑھے اللہ کے دینے شاہ جی سمجھ گئے کہ انہوں سراندی بٹھانا اچھا نہیں لگا یہ سمجھ دے کہ میں انہوں پتا نہیں شاہ جی جلال بچے آگئے فرمایا بیٹھ جا میں انہوں دسنا چانا ہے کہ اے سید نہیں اے آرائی ہے فرمایا سن لے کہ انہوں پتا نہیں آرائی کنہ اچھائی یہ دی شان دا ستارہ کنہ بلائی ایدہ قدم کنی اچھی تھا دے پہنچیا ہوئے فرمایا سن لو میں جنے بھی پیر ویکھنے سارے پیر رنہ ویکھیانے جے مرد پیر ویکھیا ہے قلعے والا لڑا ویکھیا ہے